او ہر ویلے ہر جاتے سندا او تیریاں دن دے اجالے پاویں راتاں نے ہنیریاں جو تو منگیا او رب نے عطایا تو ویکھ لے احسان رب دے تینوں بندیا رب نے بنایا تو ویکھ لے احسان رب دے نبی پاک دا احسان جمنا آقا دی حدیث آ جائے نبی پاک دا فرمان آ جائے تے پھر اے نہیں ویکھنا حدیث اے کہندی ہے میرے محلے دا مولوی اے کہندا حدیث اے کہندی ہے میری برادری اے کہندی ہے حدیث اے کہندی ہے میرا امام اے کہندا حدیث اے کہندی ہے میرا مفتی دا فتوی اے کہندا اور جتھے نبی پاک دی حدیث آ جائے آقا دا فرمان آ جائے امتی دا کم میوے آکے سمینا و عطانا اپنے ماپیاں دا احسان منیا جائے آسے آسے عمر گزاری تے چلے دکھ ہزارا مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہارا فرما دیں جے کسے دی نیکی دا بدلہ اس طرح پورا پورا نہ دے سکو تے پھر فد اولہو او دے واسطے رج رج کے دعاواں کریا کرو ایک باری نہیں دو چار باری نہیں او دے واسطے رج رج کے دعاواں کرو اینی دعا کرو کہ توانو یقین ہو جائے میں او دی نیکی دا بدلہ دے دیتا ہے خدیجہ نے تے میرے او تو بھی ساتھ دیتے جدو سارے میرے دشمن بن گیا میرے اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے میں باہروں پتھر کھا کے آؤں گا میں باہروں زخمی ہو کے آؤں گا تے خدیجہ میرے زخمات مرم رکھ دی تے نالے مینوں سہارا دین دی تے نالے مینوں تسلیاں دین دی تے نالے آندی سونیا پریشان نہ ہویا جے اللہ توانو کدھی ضائع نہیں کرے گا اللہ توانو کدھی کلیا نہیں چھٹے گا میرے نبی پھر خدیجہ خدیجہ ہی کرتے رہندے جدو قربانی دا موسم ہوندا تے گوشت ہوندا تے آقا فرماندے اے قربانی دا گوشت جیڑا سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آیا جے میرے نبی نے بیوی دا بھی احسان یاد رکھے آئے نبی نے کپڑا بچھا دیتا ہے کوئی کھجورا لے کے آ رہا ہے کوئی ستو لے کے آ رہا ہے کوئی آٹا لے کے آ رہا ہے جب پانڈ بھر گئی میرے نبی نے پانڈ بن کے پانی دے دو مشکیزے بھی او دے نال رکھ دیتے تے او راشن دی پانڈ بھر کے بھی نال رکھ دیتی ہے احسان دا بدلہ بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 27واں پارہ سورۃ دا نام سورہ رحمان اس مقام عظیم الشان نو اللہ خالق و مالک نے
میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، قرآن مجید دی مشہور و معروف سورۃ الرحمن جدا ایک حصہ میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ خالق و مالک نے ان آیات دے قبل جنت دا تذکرہ فرمایا، جنت دی خوبصورتی دا تذکرہ فرمایا اور جنت دیاں نعمتاں دا تذکرہ فرمایا، اور اسی طرح اللہ نے جنت دیاں حوراں دا تذکرہ فرمایا۔ جنت دی خوبصورتی، نعمتاں اور پاکیزہ حوراں دا تذکرہ کر کے اگی اللہ نے فرمایا کہ یہ ساریاں چیزاں کادے واسطے نے، ایک کیوں میں عطا کرنیاں نے؟ حل جزاء الاحسانی الا الاحسان، اے احسان دا بدلہ احسان ہے، اے نیکی دا بدلہ نیکی ہے۔ یعنی کہ بندہ دنیا تے نیکی کرتا جائے گا تے اللہ اس نیکی دا بدلہ انہوں جنت دیاں نعمتاں دی صورت دے اندر عطا کر دیں گے۔ اج کل دے حالات دے اندر احسان دا جذبہ ختم ہوندا جا رہا ہے، احسان فراموشی بڑھتی جا رہی ہے۔ جنہوں آندے نے آستین کے سانپ، بیندے نال نے، اٹھدے نال نے، کھاندے پیندے نال نے، لیکن او دے خلاف سازشاں، او دیاں چگلیاں، او دیاں غیبتاں اور او دیاں جڑاں وڈن تے لوگ چلے میں۔ ایک دوست ہے، اپنے دوست کے گھر چلا جاندہ ہے، بہندہ کھلوندہ کھاندہ پیندہ، سارے معاملات دے نال نے، لیکن اوتھے ہی بہ کے اپنے دوست کے خلاف سازشاں کرتا ہے، اوتھے ہی بہ کے نمک حرامیاں کرتا ہے، احسان فراموشیاں کرتا ہے۔ جبکہ آقا علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو تے پتہ یہ چلتا ہے کہ اگر کسی بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ایک پانی دا گھٹ بھی پیایا تے آپ نے او دے بھی احسان دا پورا بدلہ دیتا ہے، پورا بدلہ۔ اسی بھی اپنی اندر یہ چیزاں پیدا کرن دی کوشش کریے، احسان مندی دا جذبہ، کوئی نیکی کرے او دے بدلے اندر او دے نال بھی نیکی کیتی جائے، احسان دے بدلے احسان کیتا جائے۔ دعا کرو اللہ ساڑھے سارے اندر اے احسان والی خوبی پیدا فرما دے۔ اگر اے خوبی پیدا ہو جائے تے اللہ دی زمین تے کوئی بندہ مشرک بھی نہیں رہے گا تے سارے بولو کوئی بدعتی بھی۔ یہی بڑے گناہ نے۔ شرک کدوں ہوندا ہے؟ جدو بندہ اللہ دا احسان نہیں سمجھدا تے رب دے پیدا کرن دے بعد او سجدے غیراں نو کردا ہے، احسان فراموشی کردا ہے، نبی پاک دا احسان نہیں سمجھدا کہ آپ سرکار نے
میرے واسطے کنے دکھ اٹھائے نے تے پھر وہ نبی پاک دی اطاعت و اتباع دے مقابلے اندر کسے ہور نو بھی کھڑا کر لیندا ہے۔ اگر احسان مندی دا جذبہ پیدا ہو جائے، شرک، بدعت اور اے دنگے فساد جڑے نے اے ختم ہو سکتے ہیں۔ اللہ سارے اندر احسان والی خوبی اپنی رحمت نال پیدا فرما دے۔ اللہ نے ایسے واسطے ذکر کیتا ہے، ذرا غور کریا جے۔ میں چاہوں گا اج دے اس خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر تواڈے سامنے ایسیاں چیزاں رکھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اگر کسی بندے نے کو تھوڑا جا بھی احسان کیتا ہے، آپ دے نال کو تھوڑی جی بھی نیکی کیتی ہے تے آپ نے او دی نیکی دا بدلہ نیکی نال دیتا ہے، احسان دا بدلہ احسان کر کے دیتا ہے، او دے تو ود کے نبی پاک نے او دا بدلہ دیتا ہے۔ اور اسے واسطے اللہ نے قرآن دی اندر اعلان فرما دیتا ہے، ذرا غور کر لیا جائے، توجہ فرما لیا جائے۔ آوازوں دیے مولا فرما دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرما دینے، حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ فرما دینے، حل جزاء الاحسان الا الاحسان، یا تے سوالیہ انداز ہے، غور کریا جائے، یا تے سوالیہ انداز ہے، حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی دے علاوہ ہو کی سکتا ہے؟ تے یا اللہ ویسے حکم کر رہے ہیں، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہے، نیکی دا بدلہ نیکی ہے، چنگے کام دا بدلہ او دے نال چنگا کام کر دینا ہے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ او بندیو، رب دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں دا انکار کردے رہو گے، کیڑیاں کیڑیاں نعمتاں نو جھٹلاندے رہو گے۔ ویکھو احسان دا بدلہ احسان ہے۔ قرآن دا ایک ہور مقام سن لو تے بات کسے نتیجے تے پہنچ جائے۔ اللہ فرما دینے، اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، من جاء بالحسنۃ فلہ خیر منہا، اگر کوئی بندہ نیکی کردا ہے اللہ بہتر بدلہ عطا کردا ہے۔ اے رب دی سنت ہے، اگر کوئی بندہ نیکی کردا ہے اللہ او دے تو بہتر جزا عطا کردا ہے۔ اسے واسطے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینے، الحسنۃ بعشر امثالہا، حدیث تے غور کریا جے ذرا، الحسنۃ بعشر امثالہا الی سبعمائۃ ضعف الی اضعاف کثیرہ۔ آقا فرما دینے، بندہ نیکی ایک کردا ہے اللہ 10 دے برابر ثواب عطا کر دینے، نیکی ایک کردا ہے اللہ 10 گنا اجر عطا کردا ہے، ایک نیکی دا اجر اللہ 10 گنا عطا کردا ہے۔ الی سبعمائۃ ضعف، تے کوئی بندہ ادھر ویکھیا جے، کوئی بندہ نیکی ایک کردا ہے اللہ 700 دے برابر اجر عطا کر دیندے نے۔
انج سمجھو ذرا، کوئی بندہ نماز میرے وقت یاد کوئی بندہ نماز ایک پڑھدا 700 گنا ثواب. انج سمجھ لو آج جمعے واسطے آئے ہو، اللہ دے فریضے واسطے آئے ہو، تیار ہو کے ماشاءاللہ آئے ہو، اول وقت دے اندر آئے ہو، شوق تے ذوق نہ لائے ہو، رب دی رضا واسطے آئے ہو. کوئی بندہ جمعہ ایک پڑھدا اللہ 700 جمعہ دا ثواب عطا کر دیندے نے. ایک جمعے دے بدلے کنے جمعے؟ اللہ نے فرشتیوں لکھ دیو انہیں ایک جمعہ نہیں پڑھیا، انہیں 700 جمعہ پڑھیا. اے اجر کیوں ہوئے؟ یہ بھی تو سمجھیے نا، ایک جمعے دا اجر 700 گنا ہے کیوں ہوئے؟ توجہ نال، تیان نال، جاگ کے بیداری نال، بہ کے سنن نال. اے نہیں ادھروں کوئی آیا انہوں بھی ویکھی جائے، کوئی ادھروں اٹھیا انہوں بھی ویکھی جائے. ماشاءاللہ ہونے ویکھ لو تسی، کوئی ادھروں اٹھے انہوں بھی ویندا جائے. نہیں، پوری توجہ انہماک دے نال اور پوری توجہ کامل دے نال اور اول وقت دی اندر آ کے بیندا شوق تے ذوق نہ بیندا. اے دے شوق دا مول ہے، اے دے ذوق دا مول ہے. کوئی بندہ جمعہ ایک پڑھدا اللہ 700 جمعہ دا ثواب عطا کر دیندے نے. ذرا دعا کریے نا اللہ سانو بھی 700 برابر اج ثواب عطا کر دے. ذرا غور کرے آ جائے اللہ دی سنت ہے، کوئی نیکی کرے تے بدلہ نیکی نال تے بلکہ اچھائی نال. ایک قرآن دا ہور مقام سن لو، اللہ فرماندے نے اذا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا. اگر کوئی بندہ تو تحفہ دیندا گفٹ دیندا تے او دے تو بہتر انہوں دیو، جے بہتر نہیں دے سکتے تے پھر او دے برابر دا ہی دے دیو. اے جو سمجھ لو اے دا معنی ہے کہ بھی ہے اگر کوئی بندہ تو انہوں سلام کہندا، سلام بھی تحفہ ہے. بولو سلام بھی تے آقا فرما دے نے میں تو انہوں ایسی چیز نہ دسا جدے نال تواڈی آپس سے محبت ہو جائے. اس تو پہلے آقا فرما دینے انی دیر تک تسی جنت سے نہیں جا سکتے جب تک آپس دی اندر محبت نہ کرو، آپس اندر پیار نہ کرو. تے آقا فرما دینے ایسی چیز نہ دسا جدے نال تواڈی آپس سے محبت پہ جائے، تواڈا آپس سے پیار پہ جائے. صحابہ دینے سونیا ضرور دسو. آقا فرما دینے افشوا السلام بینکم، آپس دی اندر سلام نو عام کر دیو. کی کرو کیویں؟ جمعے دی نماز ختم ہوئے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، وعلیکم السلام. او پہ جانے کیوں جی؟ نماز ختم ہوئے انج جاؤ جویں کسے بن کے پایا سی، اور سلام لے کے ایک دوجے نال اٹھی دنی جے کٹھے ہوندے ہو سلام دی عادت اپنے اندر پیدا کر لو. جے سلام کرن والے بن جاواں گے اللہ ساڈے دل آپس اندر ملا دے گا، آپس سے محبت پہ جائے گی. تے جدو آپس سے محبت پہ جائے گی اللہ جنت دا داخلہ عطا کر دیں گے. سلام نو اللہ فرما دیں وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا. اگر کوئی سلام تھوڑا کہندا ہے تے تسی بہتا جواب دیو. ہن میرا خیال ہے تانوں گل سمجھ آ گئی ہے، جے سمجھ آئی ہے تے پھر میں چیک کر لینا. السلام علیکم، تھوڑے نو سمجھ آئی ہے، اجے تھوڑے نو سمجھ آئی. السلام علیکم ورحمت اللہ، اجے بھی تھوڑے نو سمجھ آئی. کوئی بندہ السلام علیکم کہندا ہے مانا کی ہے تیرے تے سلامتی ہوئے،
تے انہیں کلی سلامتی دعا کیتی ہے تے تسی آندے ہو وعلیکم السلام ورحمت اللہ، او میرے تے سلامتی دی دعا کرن والے آ، تیرے تے سلامتی ہووے تے رب دی رحمت بھی ہووے۔ تے کوئی آندا السلام علیکم ورحمت اللہ، او بھائی تیرے تے سلامتی ہووے تیرے تے رب دیاں رحمتاں ہون، تے اگوں نیکی دا بدلہ نیکی نہ دیندا تے آندا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، تیرے تے رب دی سلامتی بھی ہووے رب دیاں رحمتاں بھی ہون تے برکتاں بھی ہون۔ اے جے نیکی دا بدلہ نیکی، حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان۔ احسان مند بن کے رہنا جے، احسان دا بدلہ احسان نہ دیندے رہیا جے۔ ادھر غور کریا جے نا، میں ایک ترتیب نہ گل شروع کرا۔ سب تو بڑا احسان میرے تواڈے تے کیدا ہے؟ بولو، آواز نہیں اجے آئی سارے والو۔ سب تو بڑا احسان میرے تواڈے تے کیدا ہے؟ اللہ دا احسان۔ اللہ نے مینوں پیدا کیتا، تانوں پیدا کیتا، ساڈے ماں باپ نو پیدا کیتا، زمین و آسمان نو ساڈے واسطے بنایا، کل کائنات نو ساڈے واسطے بنایا۔ تے پھر جڑے احسان کیتے انہاں احساناں دا تذکرہ بھی اللہ نے خود ہی کر دیتا۔ مینوں تانوں گل سمجھا دیتی، اوے بندیو سب تو پہلے احسان مند بننا جے، احسان مند بننا جے تے اپنے رب دا بننا جے، رب دیاں نعمتاں نو یاد کر دے رہیا جے۔ ادھر ویکھو ذرا، رب دیاں نعمتاں نو یاد بھی کریا جے تے رب دے احسان مند بھی رہیا جے۔ اللہ تیرے احسان کی نے، اللہ تیریاں نعمتاں کی نے۔ اللہ فرما دے نے علم نجعل الارض مہادا، کہہ دیو پیار نہ، ذرا غور کرے آجے، میں قرآن پڑھ لگا ہوں۔ اللہ فرما دے نے علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا وانزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا۔ فرما دینے میریا نعمتاں کی میں علم نجعل الارض مہادا، زمین نو فرش بنا دیتا، ایدے وچ پہاڑاں نو میخا بنا دیتا، تانوں جوڑا جوڑا پیدا کر دیتا، تواڈے واسطے نیند نو آرام دا ذریعہ بنا دیتا، رات نو آرام دا ذریعہ بنا دیتا، تے دن نو تواڈے واسطے کم کاج کرن واسطے بنا دیتا۔ تے اللہ فرما دے تواڈے آسمان تے میں 7 آسمان بنا دیتے، او دے وچ چن تے سورج چمکا دیتا، او دی روشنی تانوں عطا کر دیتی، تے پھر آسمان تے بدلاں وچوں پانی بہا دیتا تے بارش نازل کیتی، تے او دے نال میں زمین تو پھل میوے اگا دیتے تے بڑے گھنے باغ دے دیتے۔ اللہ فرما دے نے احسان دا بدلہ اے ہی ہے، میں رب دیاں نعمتاں کھا کے ہنڈا کے ایدے تے رہ کے تے جدوں بھی سجدہ کرنا تے میں کلے رب نو ہی کرے آجے۔ احسان دا سب تو بڑا احسان اللہ دا وے تے رب دا احسان من کے احسان دا بدلہ انج دینا ہے، گردن کٹ تے سکدی ہے غیر دی اگے چک سکدی
بولو جھک سکتی؟ اے غیر دے اگے جھک نہیں سکتی، اے غیر دے اگے ویکھو نا پھر اللہ دا احسان ویکھو، زمیناں بنائیاں کن کہہ کے، آسمان بنائے کن کہہ کے، چند سورج ستارے بنائے کن کہہ کے، ہر چیز نو کن کن کہہ کے بنایا، تے جدو انسان دی واری آئی اپنے قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا، اپنے قدرت دے ہتھاں نال مینوں توانوں گن گن کے بنایا، اور تینوں ہاتھ نال رب نے بنایا، تو ویکھ لے احسان رب دے، تینوں ہاتھ نال رب نے بنایا، تو ویکھ لے احسان رب دے، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے احسان رب دے، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے احسان رب دے، او فرش زمین رب ساڈے لئی بنایا اے، سات آسمان رب ساڈے لئی بنایا اے، چنا تاریاں دے نال سجایا، تو ویکھ لے احسان رب دے، چنا تاریاں دے نال سجایا، تو ویکھ لے احسان رب دے، او ہر ویلے ہر جاتے سندا او تیریا، دن دے اجالے پاویں راتاں نے ہنیریاں، جو تو منگیا او رب نے عطایا، تو ویکھ لے احسان رب دے، تینوں بندیا رب نے بنایا، تو ویکھ لے احسان رب دے، او کنڈ کر بندیا تو روس روس جانا اے، کنڈ کر بندیا تو روس روس جانا اے، نعمتاں وی کھانا اے تے آکڑا وکھانا اے، تینوں پھر بھی رب نے نہ بلایا، تو ویکھ لے احسان رب دے، تینوں ہاتھ نال رب نے بنایا، تو ویکھ لے احسان رب دے، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے احسان رب دے، سب تو بڑا نعمت اللہ دی ہے، سب تو بڑا احسان رب دا وے، رب نے بنایا تے سر جھکانا وی کدے اگے؟ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ قبر منور فرمائے، آمین کہہ دیو۔ وہ فرمایا کرتے سن، ایک نا بچی ایک مرغی نو پکڑیا تے انہوں مار رہی ہے، انہوں کوٹ رہی ہے، تے کولو ایک بابا جی گزرے، بچی بیٹا انہوں کیوں مارنی ہے بے زمان نو؟ آندھی ہے بابا جی اے بڑی نمک حرام ہو گئی ہے، اے دانے ساڑھے کرو کھاندی ہے تے انڈے گواڑیاں کر دیندی ہے، تے میں انہوں تاں پھڑیا تے تاں مارنیا۔ اور غور کرو، ایک چھوٹی جی مرغی ساڑھے کرو دانے کھا کے انڈے گواڑیاں والے دے تے انسان نو وارا نہیں کھاندا، زمین رب دی، آسمان رب دا، چن رب دا، سورج رب دا، ستارے رب دے، اے کھان پین والیاں چیزاں اللہ مہیا کردا ہے، ہر چیز رب دیندا ہے، تے رب دا نام لے کے رب دا کھا کے تے بندہ داتے زمین تے بنا لے، بندہ غوثی اعظم زمین تے بنا لے، مشکل کشا زمین تے بنا لے، اے سر رب نے دیتا ہے، یہ دے دے علاوہ غیرہ دی ڈیریاں کے بھی چکاندہ پھرے، زندہ کے چکائے، مردہ کے چکائے، اور جو میں انسان وارا نہیں کھانتا، رب رحمان بھی وارا نہیں کھانتا۔ بیدہ رب نے کیتا تے سجدہ بھی کنو؟ جنہوں توحید سمجھ آ جائے، احسان سمجھ آ جائے رب دا، پھر وہ مشرک رہ سکدا؟ احسان سب تو بڑا اللہ دا۔ تے دوسرا احسان، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اور
کہہ دیو کوئی گل نہیں، ایک نہیں تو دو جمعے ہو جان گے، تسی تے دھیان کرو نا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. دوسرا احسان میرے تواڈے تے نبی پاک دا ہے، آقا دا احسان ہے. اللہ نے احسان کیتا مومناں تے، انہاں دیاں جاناں دے وچوں نبی بھیج دیتا. نبی پاک نے آ کے کتاب و حکمت دی تعلیم دیتی، گناہاں تو پاک کیتا. انہاں جہنم دے رائیاں نو پکڑ پکڑ کے جنت دے رائے پا دیتا. نبی پاک دا احسان منو تے پھر نبی پاک دا احسان من کے اطاعت نبی پاک دی تے بولو اتباع وی نبی پاک دی، پیچھے پیچھے چلنا نبی پاک دے. وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. اور جڑا اللہ دا رسول تانوں دے دے وے اونوں لے لو تے جڑے چیز تو منع کر دے وے او دے تو منع ہو جاؤ. نبی پاک دا احسان ہے جمنا، آقا دی حدیث آ جائے، نبی پاک دا فرمان آ جائے تے پھر اے نہیں ویکھنا حدیث اے کہندی ہے میرے محلے دا مولوی اے کہندا، حدیث اے کہندی ہے میری برادری اے کہندی ہے، حدیث اے کہندی ہے میرا امام اے کہندا، حدیث اے کہندی ہے میرا مفتی دا فتوی اے کہندا. اور جتھے نبی پاک دی حدیث آ جائے، آقا دا فرمان آ جائے، امتی دا کم وے آکے سمعنا و اطعنا، سونیا سا سن لیا. مولوی ناراض ہوندا ہو جائے، برادری ناراض ہوندی ہے ہو جائے، قوم قبیلہ رسدا تے رس جائے، حکمران تے بادشاہ امام مفتی ناراض ہوندا ہو جائے، سونیا تیری گل سن لئی تے اساں من لئی. اے جے احسان نبی پاک دی اطاعت کر کے کلمہ پڑھ کے آقا دی غلامی جی آ کے پھر کسے غیر دے قصیدے پڑھنے، پھر غیراں دیاں بیعتاں کدے بیعت ہو جی مدینے والے دے بولو اور بولو کدے بیعت آ تے او دی بیعت دے ہوندے آج دے لنڈیاں مڈیاں پیرا دی سانو لوڑ. کو پیر ہوئے تے چاہیدہ منیے انہوں بھی تیرا 6 مہینے نہاوے نا، یہ بھی پہنچی سرکار ہے جی یہ دی بھی بیعت کا. تے جدو اسی انہاں دا رد کریے تے پھر آندے نے ولیاں دے گستاخ. ہاں میں انہاں دا گستاخ ہے جنہوں پاکی پلیتی دا نہیں پتا، میں آنا شیطان دا یار ہے رب دا. اللہ فرما دے نے احسان مند بن کے رہنا نبی پاک دا، اللہ دا احسان نبی پاک دا احسان مند بن کے رہنا. تے ہور احسان میرے تواڈے تے احسان ساڈے ماں باپ دا ہے، ماں باپ دا احسان ہے. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنے ماپیاں دا احسان منیا جائے، آسے آسے عمر گزاری تے چلے دکھ ہزارا. مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہارا، تے مالی دا کم پانی دینا او پر پر مشکاں پاوے، تے قدرت دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے.
اپنے ماپیاں دے احسان مند بن کے رہیا جے تے ساڈے تے احسان ساڈے استاداں دا وی استاد دے بغیر بندہ بولو کچھ بھی نہیں، کچھ بھی نہیں۔ انہیں پڑھنا لکھنا سکھایا، مینوں تواڈو ساڈی پہچان دیتی۔ اللہ فرما دے نے احسان بند بن کے رہیا جے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرما دے نے میرے 6 استاد ایسے نے جنہ دا میں نام لے لے کے دعاواں کرنا وا، جدوں تہجد ویلے اٹھنا وا انہاں واسطے دعاواں کرنا وا۔ انہاں وچوں ایک میرے استاد دا نام امام شافی بھی ہے، استادہ واسطے دعا۔ آقا فرما دیں نے حدیث سنو گل دور نکل گئی، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام آقا فرما دیں نے حدیث سنیا جے، آقا فرما دیں نے من صنع الیکم معروفا فکافئوہ، کوئی بندہ تواڈے نال نیکی کردا ہے تے اونوں بہتر بدلہ دیو، اونوں پورا پورا بدلہ دیو، اسی دی نیکی دا بدلہ اس طرح اونوں نہیں دے سکدے، فدعوا لہ تے پھر ہاتھ چوک کے او دے واسطے دعاواں کریا کرو۔ انج سمجھو کسی بندے نے کو بہترین کھانا کھلا دیتا ہے تے چاہیدا اے وے کہ او دے برابر دا بہترین کھانا کھلاؤ، او دے احسان دا بدلہ دے دیو، تے جے اس طرح دا کھانا نہیں کھلا سکتے بعض اوقات ایسے ہوندا ہے استاداں نے سانو پڑھایا ہن اسی تے استاداں نو پڑھا نہیں سکدے، ماں باپ نے سانو پیدا کیتا ہے اسی تے انہاں نو پیدا نہیں کر سکدے۔ آقا فرما دیں جے کسی دی نیکی دا بدلہ اس طرح پورا پورا نہ دے سکو تے پھر فدعوا لہ او دے واسطے رج رج کے دعاواں کریا کرو، ایک باری نہیں 2-4 باری نہیں، او دے واسطے رج رج کے دعاواں کرو، اینی دعا کرو کہ تانوں یقین ہو جائے میں او دی نیکی دا بدلہ دے دیتا ہے۔ او دے واسطے کی کرو، کوئی نیکی کرے تے بدلے اندر نیکی کرو تے جے نہیں کر سکتے تے پھر او دے واسطے سازشاں کرو۔ احسان فراموشی ہے نا اج مسلم معاشرے تے ایک مثال فٹ ہو رہی ہے، ہونی نہیں سی چاہیے، جدنا نیکی کرو دے شر تو بچو، جی نا اج گل ہونی نہیں چاہیے، اللہ دی سنت ہے، نبی پاک دا طریقہ ہے، کوئی نیکی کرے تے بدلے اندر او دے نال نیکی کرو تے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھیا جے ذرا میرے نبی دے نال جے کسے نے تھوڑی جی بھی نیکی کیتی ہے تے میرے آقا نے او دا بھی احسان رکھیا، بولو تے صحیح، نبی پاک نے او دا بھی احسان نہیں رکھیا، احسان مندی پیدا کرو۔ میرے آقا علیہ السلام نے مکہ پاک دے اندر اللہ دی توحید دا اعلان کیتا ہے، انہاں نے ماریا نبی پاک نو، آقا تے ظلم و ستم کیتا ہے، میری آقا اس توحید دی دعوت نو لے کے طائف دی وادی اندر ٹر گئے نے، انہاں نے بھی پتھر مارے نے، جو ہویا سو ہویا، میرے آقا زخمی ہو کے جدو طائف دے وچوں واپس مکے وچ آئے نے، انہاں مکے دے کافراں مشرکاں نے بھی میرے نبی دا رستہ روک دیتا ہے، کیا لگے تینوں اسی مکے بھی نہیں داخل ہون دینا، تو مکے اندر بھی داخل نہیں ہو سکتا، ایک سردار مکے دا ہے کافر ہے، اے دا نام ہے متم بن عدی، اے کھڑا ہو گیا، کیا لگا مکے دے چودھریو سردارو میں محمد نو اپنی پناہ وچ لینا وا صلی اللہ علیہ وسلم، کوئی اے دی طرف ہاتھ نہ اٹھائے، کوئی دی طرف پیڑی نظر کر کے نہ ویکھے، میں نو اپنی پناہ اندر لینا وا، میرے نبی نو پناہ دے دیتی ہے، آقا نو مکے اندر لے کے آ گئے، وقت گزریا، ٹائم گزریا، اے متم بن عدی تے فوت ہو گیا، حالت کفر اندر ہی فوت ہو گیا، وقت گزریا، میرے آقا مدینے آئے نے تے غزوہ بدر ہویا، بدر فتح ہویا تے بدر دے قیدی نبی پاک دے سامنے نے تے حدیث اندر ادا لکھی ہے، میرے آقا
آقا دے کول جدوں بدر دے قیدی آئے آقا انہاں دے کول کھڑے نے تے میرے نبی نے تاریخی جملے بولے نے میرے نبی نے احسان مندی دا حق ادا کیتا ہے آقا فرما دے نے لو کان مطعمن حیا اگر اج مطعم بن عدی زندہ ہوندا انہاں قیدیاں دے بارے مینوں سفارش کردا تے میں اودی سفارش من کے انہاں ساریاں نو آزاد کر دیندا انہاں سارے میرے نبی نے تے کافر دے احسان دا بھی انہوں یاد رکھیا کہ وہ دا بدلہ دیتا ہے تے بڑی معذرت دے نال اج ماں باپ دا احسان بھی اولاد بھول گئی لڑائیاں جھگڑے اختلاف گھراں دے اندر گالم گلوچ ماپیاں دا احسان بھی بھول گئے ادھر دھیان کرو آقا نے تے کافر دے احساناں دا بدلہ دیتا ہے ذرا غور کرے آجے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دے نال جے کسے نیکی کیتی ہے میرے نبی نے او دا بدلہ دے دیتا میری آقا دا نا زمانہ جہلیت دے اندر ایک پارٹنر سی جدے نال شراکت داری سی کم کردے سن تے آقا علیہ السلام حضرت صاحب رضی اللہ تعالی عنہ فتح مکہ ہویا تے میرے آقا نے اٹھ کے استقبال کیتا تے آقا فرما دے نے مرحبا بی اخی و شریکی اور میرے شریک ساتھی میرے پائی خوش آمدید ویلکم آقا فرما دے نے لا یماری ولا یداری اے میرا ایسا پائی ہے جڑا منو کدی دھوکا بھی نہیں سی دیندا تے میرا حق بھی نہیں سی ماردا میرے نبی نے او دے احسان دا بھی یاد رکھیا اونوں بدلہ دیتا اور میرے آقا علیہ السلام دی سیرت اٹھاؤ اے تے عام لوگ نے گھر دی بیوی نے بھی جے نبی پاک دے احسان کیتا تے میرے نبی اونوں بھی بھلے میرے نبی اونوں بھی نہیں بھلے آ ویکھو نا حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی نے نبی پاک جدوں اٹھ دے جدوں بیندے خدیجہ خدیجہ ہی کردے رہندے خدیجہ نو یاد کردے رہندے اما جی عائشہ فرماتی نے زندہ بیویاں بھی نبی پاک دیاں ہور موجود سن پر مینوں کسے بیوی تے کدی رشک نہیں آیا مینوں رشک آیا تے خدیجہ تے آیا میں پوچھ لیا سونیا ہر ویلے خدیجہ خدیجہ کیوں کردے ہو اللہ نے ہور بھی تے توانوں بیویاں دتیاں نے اسی بھی تے تواڈیاں بیویاں ہے نا آقا سونیا خدیجہ نو کیوں یاد کردے ہو آقا فرما دے نے نہیں میری عائشہ تینوں کی پتا میری خدیجہ دا تو کی جانی ہے میری خدیجہ نو خدیجہ نے تے میرے ادوں بھی ساتھ دیتے جدوں سارے میرے دشمن بن گیا میرے اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے میں باہروں پتھر کھا کے آؤں گا میں باہروں زخمی ہو کے آؤں گا تے خدیجہ میرے زخمات تے مرم رکھ دی تے نالے مینوں سہارا دیندی تے نالے مینوں تسلیاں دیندی تے نالے آندی سونیا پریشان نہ ہویا جے اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا اللہ تانوں کدی کلیا نہیں چھڈے گا میرے نبی پھر خدیجہ خدیجہ ہی کرتے رہندے جدوں قربانی دا موسم ہوندا تے گوشت ہوندا تے آقا فرماندے اے قربانی دا گوشت جیڑا سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آیا جے میرے نبی نے بیوی دا بھی احسان یاد رکھے آئے بیوی دا ایتھے گھراں چ لڑائیاں کیوں نے کیڑا کم ہے جڑا بیوی کو اج کل نہیں لیندے تو بن بھی ہو موچن بھی ہو ہر کم وہ دے کولو تے جے کوئی تھوڑی بہت انسان ہے آخر وہ تھوڑی بہت انی کی ہو گئی لڑائیاں جھگڑے فساد میرے نبی دی سیرت تو سبق ملتا ہے جے بیوی نے احسان کیتا ہے تے او دے احساناں نوں وی بھلنا بولو
او دے احساناں نوں وی یاد رکھنا میرے نبی نے یاد رکھ کے وکھایا میرے تے تواڈے جناب محمد صلی اللہ علیہ وسلم گلاں بڑیا میں اختتام دی طرف لے آواں میرے آقا صحیح بخاری دی روایت ہے حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے ذرا غور کریا جے پوری توجہ چاہیے ہے میرے تے تواڈے آقا جناب محمد میں بار بار تا پڑھانا تسی جاگ جاؤ توجہ کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن دا وقت ہے میرے آقا تے صحابہ سفر اندر نے تے رات دا وقت ہے آقا سفر تو واپس آ رہے نے تہجد تو پہلے دا وقت ہے آقا فرما دے نے سو جاؤ صحابیو ایتھے آرام کر لو آقا لیٹ گئے نے صحابہ بھی سو گئے نے ادھر ویکھیا جے تہجد دا ٹائم ہویا نبی پاک ستے نے فجر دا ٹائم ہو گیا میرے آقا بھی ستے نے صحابہ بھی ستے نے حتیٰ کہ سورج نکل آیا صحابہ بھی ستے نے نبی پاک بھی ستے نے سب تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیدار ہوئے اے دے بعد حضرت عمر بیدار ہوئے تے ویکھیا سورج نکل آیا تے نبی پاک جے ستے نے تے ساڈی فجر دی نماز بھی رہ گئی ہے ادو تصور ہی نہیں سی کہ نماز فجر رہ جائے تصور بھی نہیں سی ساڈے طرح نہیں 8 بجے اٹھنا نماز فجر دی کوئی فکر نہیں کوئی تصور ہی نہیں سی کہ فجر رہ جائے صحابہ پریشان نبی پاک ستے نے حدیث اندر لکھیا صحابہ نبی پاک دا دبے نہ کردے سن میرے نبی ستے ہوندے تے بیدار بھی نہیں سن کردے آقا نو اٹھاندے بھی نہیں سن کتے نبی پاک دی توہین نہ ہو جائے کتے گستاخی نہ ہو جائے حضرت عمر جلالی طبیعت مالک اٹھایا نہیں کولوں گزر دیں تے اچھی اچھی آندے نے اللہ اکبر اللہ اکبر صحابہ بھی آندے نے اللہ اکبر دی آواز میرے نبی دے کان وچ پہ گئی تے آقا خود ہی بیدار ہو گئے آقا فرماتے نے ارتاحلو میرے صحابہ اتھوں نکلو جتے ساڑی نماز فجر رہ گئی ہے تھوڑا جہا اگے گئے میرے نبی نے سورج نکلن دے بعد صحابہ نو نماز فجر پڑھائی ہے سورج نکلن دے یہ تو گل ایک یہ سمجھ آئی اگر کدی نہ کدی ایسا ہو جائے معمول نہ بنائے الارم لگائے پوری کوشش کرے کہ فجر دی نماز با جماعت انشاءاللہ بولو اور بولو وعدہ تے کر لو رب دے نال انشاءاللہ با جماعت نماز پڑھنی ہے تے کدی ایسا ہو جائے کہ جاگ نہ آئے سورج بھی نکل آئے جس ٹائم جاگ آئے او یو دی نماز دا وقت ہے اسی ٹائم بڑے آقا علیہ السلام نے نماز پڑھائی ہے صحابہ آگے نے سونے پانی کوئی نہیں ایک صحابی بیٹھا ہے صحابہ نماز پڑھ لگے ہیں ایک صحابی سائڈ تے بیٹھا ہے آقا فرماتے ہیں بھائی تو کیوں نہیں نماز پڑھتا آندا جی میرے تے غسل واجب ہو گیا میں غسل کرنا تے پانی کوئی نہیں صحابہ نے سونے پانی کوئی نہیں جانور بھی بھوکے پیاسے نے ساڈے کول بھی پانی کوئی نہیں آقا فرماتے ہیں میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ ایک اور صحابی نو بھیجیا جاؤ پانی تلاش کر کے لے آؤ غور کریا جے ذرا حضرت علی گئے ایک اور صحابی گئے تے دور گئے نا ویکھیا ایک عورت ایک بڈھی جی مائی ہے اونٹ تے سوار ہے انہیں اپنے اگے پانی دے 2 مشکیزے رکھے تے چل دی جا رہی ہے حضرت علی فرما دیں او بی بی پہنا مینوں اے دس پانی کتھوں لے کے آئی ہے تے او کیا لگی جتھوں میں پانی لے کے آئی ہاں ایتھوں دی اوتھے تک مسافت 1 دن تے 1 رات دی ہے کنی 1 دن تے 1 رات بندہ سفر کرے تے اوتھے پہنچدا جتھے پانی اسی رب دی پانی والی نعمت دا بھی شکریہ ادا کر سکدے بولو یہ کوئی چھوٹی نعمت ہے تے پھر کلا پانی نہیں جو دل کرے مشروب بنا کے پیو
پر پانی دی تنگی ہے. وہ بھی تے نبی دے یار سن, وہ بھی تے نبی دے صحابہ سن, اور ٹڈوں بھکھے تے پیروں ننگے تے تن دوالے علی را نال نبی دے دوڑے جاول کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختہ نال خوشی دے کھاندے جد شکل نبی دی ویندے تے فاقے یاد نہ رہیندے. حضرت علی فرما دیں بی بی او تے مسافت بڑی ہے, ساڈے کول تو اتھے جایا نہیں جانا, تے چل ساڈے نال. آندی ہے کدھر؟ علی فرما دیں الی رسول اللہ. کدھر کدھر چل؟ الا اے نہیں آکھیا, اے نہیں آکھیا الا نور من نور اللہ, اے نہیں آکھیا چل رب دے نور, نہیں ہو نہیں, الا رسول اللہ, چل اللہ دے رسول والے. اونے نا کو پیڑے لفظ بولے تے پر کسے جاہل دی جہالت دا جواب اس طرح دینا چاہیے. سنی سنی کی تھی. میرے آقا علیہ السلام دے کول آئے, آقا فرما دینے پائی بی بی نو بھی اتار دیو, مشکیزیں بھی اتارو, کسے کو برتن ہے تے برتن لے کے آ جاؤ. صحابہ برتن لے کے آ گئے, میرے نبی نے بسم اللہ پڑھی, اس برتن چے ہاتھ پائے. آقا فرما دینے مشکا دا منہ کھول دیو, جنہیں پانی پینا پی لو, جنہیں جانوروں پیانا پیا لو, جنہوں گھر واسطے ضرورت ہے تم ہی لے جا. وہ بھی اگے ہویا, جنہیں غسل کرنا سی وہ بھی لوٹا لے کے آ گیا. آقا فرما دینے بھائی تم ہی لے جا تے جا غسل کر لین. صحابہ نے پی لیا, جانوراں بھی پی لیا, صحابہ گھر چ بھی رکھ لیا. او بی بی واہیا قائمتن تنظر, بخاری پیا پڑھنا, جھوٹے کسے سنان دا میں عادی نہیں. اہل حدیث دا منبر ہے, اہل حدیث دی مسجد ہے, ایتھوں قرآن بیان ہوندا ہے, ایتھوں رب دی رحمت دے نال حدیث بیان ہوندی ہے. واہیا قائمتن تنظر, او بی بی ویندی ہے پئی کہ میرے پانی دے نال کی سلوک پیا ہوندا ہے, تے بول پئی تے آندی ہے میرا پانی ضائع نہ کرے جے, میں بیوہ عورتاں, میرے چھوٹے چھوٹے بچے نے, تے میں دن رات دی مسافت کر کے اے پانی بچیاں واسطے لے کے آئی ہاں. صحابہ فرما دیں سارے پانی پی بھی لیا, سارے جانوراں بھی پی لیا, صحابہ گھراں چ بھی لے گئے. واللہ اشد ملاتا, او پانی کٹیا نہیں بلکہ پہلے نالوں بھی ود گیا ہے. او پہلے نالوں بھی میرے نبی دی برکت تے نبی پاک دا معجزہ, او پانی پہلے نالوں زیادہ ہو گیا. آقا فرما دینے صحابہ انج کرو, اس بی بی نے ساڑھے تے احسان کیتا ہے, سانو پانی پیا ہے. کی بولو کی سفر جاندیاں راہ وچ سیٹ چھڑ دینا تے بڑی وڈی گل ہے. پانی دا کٹ پانی دا فرما دینے صحابہ انج کرو, کوئی پیچھے نہ روے, جدھر کو کھجور لے کے آ جائے, آٹا لے کے آ جائے, ستو لے کے آ جائے, کپڑے لے کے آ جائے. میرے نبی نے کپڑا بچھا دیتا ہے, کوئی کھجورا لے کے آ رہا ہے, کوئی ستو لے کے آ رہا ہے, کوئی آٹا لے کے آ رہا ہے. انج پانڈ بھر گئی. میرے نبی نے پانڈ بن کے پانی دے دو مشکیزیں بھی او دے نال رکھ دیتے, تے او راشن دی پانڈ بھر کے بھی نال رکھ دیتی ہے. احسان دا بدلہ, بولو احسان دا بدلہ احسان کر کے دیتا ہے. اگے غور کریا جائے, جدو پانی پی لیا تو انہوں ٹورو لگے نا, آقا فرما دینے ما رزینا مما کے شیعہ ولیکن اللہ اسقانا. او بی بی اسا تیرے کولوں پانی نہیں پیتا, سانو پانی پیایا تے ساڈے اللہ نے پیایا ہے. صحابہ دا عقیدہ خراب ہو سکتا سی کہ سونیا تسی کرنی والے
بھرنی والے تھوڑا جا پانی زیادہ ہو گیا تے پانی گھٹیا نہیں؟ آقا فرما دے نے نہیں، اے پانی آسانی پیتا، اے پانی کنے پلایا؟ اللہ نے پلایا۔ اے بی بی چلی گئی او دے تے اپنا سامان لے کے اپنے قبیلے پہنچی تے قبیلے دے لوگ اٹھ دیں میں کہن لگے باقی گلاں بعد وچ سانو اے دس تو لیٹ کیوں آئی ہے؟ لیٹ بیٹی بہن کالج وچوں سکول وچوں لیٹ ہو جائے تے غیرت مند باپ دی نشانی ہے پوچھے بیٹا لیٹ کیوں آئی ہے؟ پوچھے نظر رکھے وہ کہہ لگے سانو دس لیٹ کیوں آئی ہے؟ انہیں سارا واقعہ بیان کر دیتا ہے، سارا ماجرا سنا دیتا ہے تے نالے آندی ہے انہیں پانی لیا تے میرے کو پانی بھی گھٹ نہیں ہویا تے مینوں دے احسان دا بدلہ بھی دیتا ہے۔ لا اس انہیں دو گلاں کیتیاں، لا اسحر الناس، یا تے او کوئی بڑا بڑا جادوگر ہے، او رسول اللہ حقا، یا او اللہ دا سچا نبی ہے، یا اللہ دا سچا۔ تے کہہ لگی بھائی میں تے مسلمان ہو رہی جے اج دے بعد، میں مسلمان ہوئی جے تسی ہو بناؤ۔ وقت گزریا، ٹائم گزریا، ویکھو صحابہ نے بھی احسان نو یاد رکھیا۔ حدیث اندر لکھیا، صحیح بخاری چ لکھیا، صحابہ اس بی بی دے قبیلے دے آس پاس کافراں دے قبیلے تے حملے کر دیں تے جدو اس بی بی دا قبیلہ ہوندا صحابہ او دے تے قبیلے تے حملہ بھی نہیں سن کردے، او دے تے تیر بھی نہیں سن چلاندے۔ ایک دن وہ باہر نکلی اپنے قبیلے والیاں نو آندی ہے او میرے قبیلے والیو ایسا بندہ زمین تو لے کے آسمان تک ہر جگہ تے ایسا بندہ میں ویکھیا ہی نہیں، انہیں پانی لیا سی تے پانی بھی گھٹ نہیں ہویا تے مینوں پانی دا بھی احسان دیتا ہے تے او دے یار بیلی ساڈے قبیلے تے حملہ بھی نہیں کردے، اجے بھی نہیں سمجھدے او سچا نبی ہے، تسی سارے مسلمان ہو جاؤ۔ فَدَخَلُوا فِي الْإِسْلَامِ، ایک احسان مندی دے جذبے دی وجہ تو سارا قبیلہ مسلمان ہو گیا ہے۔ احسان کیتا تے او دا بدلہ دیتا ہے، احسان دا بدلہ دیو، بدلہ نیکی دا بدلہ نیکی ہے، احسان دا بدلہ احسان ہے کوئی نیکی کرے او دے نال برابر جے نیکی کرو، جے نہیں کر سکتے تے پھر او دے واسطے اللہ توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔